الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلی اللہ علیہ وآلہ وسلم اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي
أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا جدوں آ جائے گی مدد اللہ تعالی دی اور فتح اور دیکھو گے تسی لوگانوں داخل ہوندیاں دین دے اندر فوج در فوج اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تسبیح بیان کرو اپنے رب دیاں تعریفاں دے نال اور بخشش طلب کرو دے کولوں بے شک او اللہ ہے بہت زیادہ توبہ قبول کرنے والا مولا بڑا غفور الرحیم ہے تو مولا بڑا غفور الرحیم ہے تو رحم کر دے کدی نہ اکنائے نافرمانیاں تیریاں سین کر دے پر تو رحمت دی نظر ہی تک نہ آئے نافرمانیاں تیریاں سین کر دے پر تو رحمت دی نظر ہی تک نہ آئے گناہ کر دے اسی پاویں تھک جائیے پر تو بخش دا مول نہ اکنائے
حضرات و حاضرین، اللہ عظیم برتر دی کتاب مبین دے وچوں جس مقام عظیم و شان دا ترجمہ میں اس وقت عام فہم اپنی اور تساڈی زبان پنجابی دے اندر تو آٹے گوشت گزار کیتا ہے۔ اے مقام عالی شان اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 30واں سپارہ سورت دا نام سورہ النصر۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے امام الانبیاء محبوب کبریا حبیب خدا حامل فرقان صاحب کعبہ قوسین او ادنا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے مدینہ منورہ اندر نازل فرمایا۔ اجدا 13 رمضان المبارک 15 اپریل 2022 دا اے عظیم الشان خطبہ جمعہ جدے اندر اللہ دی توفیق نال او دے فضل و کرم نال اسیں اللہ دے کار اندر موجود ہاں۔ اللہ میری حاضری تساں احباب دی تشریف آوری نو شرف قبولیت نال نواز دے۔ حضرات ذی وقار، اشتہار دے ذریعے تساں احباب نو باخوبی علم ہے کہ آج دا عنوان آج دا میرا بیان جو کہ استغفار دی فضیلت استغفار دے فائدے استغفار دیاں کی برکتاں نے استغفار کرن دے نال اللہ کیڑے انعام عطا کر دے نے۔ اسی حوالے نال آج دے خطبہ جمعہ دے اندر میں اپنی گزارشات عرض کراں گا۔ اللہ منو اپنی رحمت دے نال حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔
اور سانو ساریاں نو سن سنا کے تے او دے تے عمل کرن دی بھی توفیق عنایت فرمائے۔ آئیے ذرا توجہ کیجئے، استغفار اتنا مقدس وظیفہ ہے، استغفار اتنی عظمت والا وظیفہ ہے، جیڑا گناہگار ہے اونے تے اللہ کولو معافی منگنی ہی منگنی ہے۔ او دا تے حق بند ہے او اپنے اللہ دے سامنے، اپنے داتا دے سامنے رو رو کے معافیاں منگے، گناہگار تے منگنی منگنی معافی۔ اے اتنی شان والا وظیفہ، اتنا پیارا وظیفہ کہ اللہ دے نبی وی کر دے رہنے۔ جننے نبی دنیا تے تشریف لے آئے، ہر نبی استغفار کردہ رہے ہے۔ آئیے ذرا میں قرآن سناواں، اور رب دے ایک نبی نے حضرت آدم علیہ السلام، اور نبی بھی کون نے؟ صرف نبی نہیں نے بلکہ ساری انسانیت دے باپ نے، ابو البشر نے۔ اللہ فرماندے نے میرے آدم جی رب جی، فرمایا جنت وچ رہو، جدھر دل آئے جنت دی سیر کرو، جنت دے اندر موجاں مارو، لیکن اے ایک درخت ہے، اللہ فرماندے نے میرے آدم اس درخت دے قریب جانا نہیں۔ اچھا اللہ جی نہیں جاندے، تے او آ گیا نا، کون؟ شیطان آ کے آندے آدم اے جنت دا پھل کھا لو تے تسی ہمیشہ ہمیش جنت چ رہو گے۔ اس درخت دا اگر تسی پھل کھا لیا تے جنت دے بادشاہ بن جاؤ گے۔ تسی جنت چو نہیں نکلو گے۔ تے میرے تو آڈے ابا جی حضرت آدم علیہ السلام نے او درخت جدے تو رب نے منع کیتا سی، او دا دانا تے پھل کھا لے آنا، تے رب ذوالجلال نے بابا جی نو تے اما جی حوا سلام اللہ علیہ دونوں نو جنت چو اتار کے زمین تے بھیج دیتا۔ علماء نے لکھے ہے بابا جی آدم علیہ السلام کسے علاقے اندر؟
حضرت اما جی حوا علیہ السلام کسی اور علاقے اندر جدا جدا ہو گئے تے پریشان بڑے نے، غم زدہ بڑے نے، تے پھر رب نے آپ رہنمائی فرمائی، لو ذرا قرآن سن لو تے کلیجے ٹھار لو۔ سپارہ 8واں تے سورہ آراف، آواز کی آؤندی ہے؟ اللہ فرماتے ہیں وعد اللہ ما بغرور فلما ذاق الشجرۃ بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وَأَقُلْ لَكُمَا إِنَّ الشَّيْطَانَ لَكُمَا عَدُوٌّ مُبِينٌ۔ اگے کی آندے نے کالا تسنیہ دا سیگا حضرت آدم علیہ السلام تے اما جی حوا کی آندے نے کالا ربنا ظلمنا انفسنا، ذرا پڑھ لو تسی بھی سارے، کی آندے نے ربنا، سارے ذرا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ آندے نے اللہ ساڑھے کلوں بھول ہو گئی ہے، اللہ اسی اپنی جان تے ظلم کر بیٹھے ہاں، اللہ اسی گناہ کر بیٹھے ہاں، غلطی ساڑھے کلوں سرزد ہو گئی ہے، اللہ تساں روکیا، اللہ ساڑھے کلوں غلطیاں ہو گئیاں، اللہ اسی اپنی جان تے ظلم کر لے آئے، ربنا ظلمنا انفسنا تے کی آندے نے وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا، اللہ اگر تو سانو معاف نہ کیتا، اللہ اگر تو سانو بخشش نہ عطا فرمائی، وَتَرْحَمْنَا، اور تو ساڑھے تے رحم نہ کیتا، لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، اللہ اگر تو رحم نہ کیتا اسی نقصان پان والے آویچو ہو جاؤں گے۔ میرے رب نے آپ کلمات سکھائے، میرے رب نے آپ رہنمائی فرمائی، فیصلہ بادیا تیان کر لئی ذرا، آج میں قرآن کسرت نل پڑھنے اللہ دی رحمت دے نال، تے قرآن دی جیڑی ایت پڑھاں گا او دے اندر استغفار دا لفظ آئے گا، استغفرا یستغفرو، استغفرو استغفری تغفر یغفرو لیغفر، اجدی الفاظ آنگے
ذرا پلے بن لیا جے نوٹ کر لیا جے ایتھے آ گیا نا لفظ وَإِلَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ تے اللہ مولانا دی قبر بھی ٹھنڈی کرے او اپنی انداز چینج ترجمہ کر گئے فرماندے کی نے آدم جنت جو اور کلیا زمین تے میرے وال تک نا آدم جنت جو اور کلیا زمین تے کر کر کے سجدے نشاوے جبیں دے اور پھر رب نے آدم معافی عطائی پھر رب نے آدم فیصلہ دیا پھر رب نے آدم اور معافی عطائی تے رب سب دی کرداج مشکل کشائی اور محتاج رب دی اے ساری خدائی کیوں جی اسی سارے کندے محتاج ہاں اچھی بولو کدے محتاج ہو اور جیڑا رب دے ہو تے بولے نا کدے محتاج ہے اور فرماندے نے محتاج رب دی اے ساری خدائی رب سب دی کردہ جے مشکل کشائی تے گل سننا مریم نو خامد بنا بیٹا دیندہ او مریم نو خامد بنا بیٹا دیندہ کتے دے کے بچے تے پھر چھین لیندہ کتے دے کے بچے او پھر چھین لیندہ او عرشاں تے دیوے اے شادی صفائی اور رب سب دی کرداج مشکل کشائی پروانے قرآن دیو میں دس ریاواں جن نبی آئے دنیا تے ہر نبی دا وظیفہ استغفار ہر نبی اللہ کو لو بخشش طلب کردہ رہے آئے تسی اکھرے آفتی کتھے لکھے ہے آئے ایک اور نبی نہ ملاقات کرا دے ہاں ایک کون ہے حضرت نوح علیہ السلام اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں تے لکھ بار میں اپنی جان قربان کر دیا آوازوں دیئے اللہ فرما دینے اللہ اعلان کر دینے اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ أَنْ أَنذِرْ قَوْمَكَ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَهُمْ عَذَابٌ أَلِيمٌ قَالَ يَا قَوْمِ ہائے ہائے قَالَ يَا قَوْمِ إِنِّي لَكُمْ نَذِيرٌ مُبِينٌ أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاتَّقُوهُ وَأَطِیعُونِ تھوڑا اگے دھیان کری ذرا آواز آندی ہے یغفر لکم ذنوبکم وَيُؤَخِّرُكُمْ إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى حضرت نوح علیہ السلام اپنی قوم نو سمجھاندے نے اپنی قوم نو ڈراندے نے آندے نے اے میری قوم اللہ کو لو ڈر جاؤ اللہ کو لو ڈر جاؤ تے اللہ دی عبادت کرو تے میری اطاعت کرو تے اے میری قوم گناہ تواڈے کو لو بڑے ہو گئے نے غلطیاں بڑیاں ہو گئیاں نے پاپ بڑے ہو گئے نے یغفر لکم ذنوبکم یغفر لکم ذنوبکم اپنے گناہاں دیاں معافیاں منگ لو جناب نوح علیہ السلام
واز کردے کردے اللہ دی توحید دا اعلان کردے کردے اللہ دی توحید دا پیغام دیندے دیندے کی آندے نے آواز ہوندی ہے قرآن 29 پارا سورہ نو پڑھ لے آجے آج جمعے تو بعد انہاں اکھاں نال پڑھ لے آجے تے تک لے آجے تسلیاں کر لے آجے آواز ہوندی ہے فَقُلْتُ گالے تھے بھی ہو فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ذرا سارے کہو نا سبحان اللہ اور جنہوں قرآن نال جنہ پہ یاد رکھ کھول کے کہو سبحان اللہ آواز ہوندی ہے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا حضرت نوح علیہ السلام آندے نے اے میری قوم تواڈے گناہاں دی وجہ تو تواڈیاں غلطیاں دی وجہ تو قحط سالیاں پہ گئیاں نے بارشاں بند ہو گئیاں نے اے میری قوم اللہ کو استغفار کرو اپنے گناہاں دی معافی منگو بخشش طلب کرو اللہ تعالیٰ تانوں معاف بھی کر دیں گے اللہ تعالیٰ تواڈے تے موسلادھار بارشاں فرما دیں گے اللہ تانوں مال بھی دیں گے تے اللہ تانوں اولاد بھی عطا کر دیں گے اور بے اولادو جڑا آندا میرے کول اولاد نہیں میرے کول مال نہیں بارشاں نہیں ہو رہیاں آج تو ہی پڑھنا شروع کر دیو استغفر اللہ اچھی بولو کی پڑھنا ہے سارے نہیں بولے تسی کی پڑھنا ہے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ اے پڑھ دے رہو گے اللہ بارشاں بھی پان گے اللہ توانوں اولاداں بھی دین گے اللہ تواڈے گناہ معاف بھی کرن گے تے اللہ خوشحالیاں عطا کر دیں گے ہائے ہائے اللہ آج جننے آئے نے انہاں سارے انہوں آج اپنی رحمت دا حقدار بنا اللہ انہوں قرآن دا پیار نصیب فرما آج نہ ایتا بن کے لینا میرے سامنے آ رہی نے کوئی آتی منو پڑھ لے کوئی آتی منو پڑھ لے اللہ اللہ ایک اور نبی نہ ملاقات کرا دیا ایک کون ہے حضرت ہود علیہ السلام قوم عاد والے نبی بن کے آئے نے گالے تھے بھی ہوئی ہون لگی ہے آواز آؤندی اے سپارہ 12واں تے سورہ ہود اللہ اعلان کر دینے فرمایا وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُمْ مِنْ إِلَٰهٍ غَيْرُهُ إِنْ أَنْتُمْ إِلَّا مفترون یا قوم لا سالکم علیہ اجرا ان اجریہ الا علی الذی فطرنی افلا تعقلون تے اگے کیے فرمایا وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا
استغفروا ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا اللہ فرماتے ہیں، اللہ اعلان کرتے ہیں، اے میرے پیغمبر ہود، اللہ نے جناب ہود علیہ السلام دا تذکرہ فرمایا ہے جڑے قوم عاد وال نبی بن کے آئے نے۔ حضرت ہود علیہ السلام آندے نے اے میری قوم اللہ دی عبادت کرو، اللہ دے علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ دے علاوہ حاجت روا کوئی نہیں، تے اے میری قوم میں تواڈے کولو اجرت نہیں منگدا، میں تواڈے کولو مزدوریاں نہیں منگدا، میں تواڈے کولو پیسے دا سوال نہیں کردا، میرا اجر تے میرے اللہ دے کول ہے۔ تے نال کی آندے نے وَيَا قَوْمِ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ ثُمَّ تُوبُوا إِلَيْهِ، اے میری قوم گناہ تواڈے کولو بڑے ہو گئے نے، اپنے رب کولو اپنے گناہاں دی بخشش طلب کرو، اپنے گناہاں دی توبہ کرو، اللہ تواڈے تے بارشاں وی نازل کر دین گے۔ تے ہور اللہ کی کرن گے وَيَزِدْكُمْ قُوَّةً إِلَىٰ قُوَّتِكُمْ وَلَا تَتَوَلَّوْا مُجْرِمِينَ، اللہ تواڈا روب تواڈے دشمناں دے دلاں چ پا دیں گے۔ فیصلہ بادی آجے نہیں سمجھیا، قرآن دا ایک اور مقام سنا دیا، سورہ ہود اس تو اگلا رکوع ایک کون نے جناب صالح علیہ السلام سمود وال نبی بن کے آئے نے، تے قرآن آندہ ہے آواز آندی ہے گل ایتھے بھی ہوئی ہون لگی ہے۔ اللہ اعلان کر دے رہے وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ۔ اللہ فرماندے نے اے جناب صالح علیہ السلام دا تذکرہ رب نے فرمایا ہے۔ حضرت صالح اپنی قوم نو آندے نے اے قوم میری، اے سمودیو، اللہ دی عبادت کرو، اللہ دے علاوہ مشکل کشا کوئی نہیں جے، حاجت روا کوئی نہیں جے۔ تے اللہ فرماندے نے مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ وَاسْتَعْمَرَكُمْ فِيهَا، اللہ فرماندے نے اے میری قوم وَاسْتَعْمَرَكُمْ فِيهَا وَاسْتَغْفِرُوا ثُمَّ تُوبُوا إِلَيْهِ إِنَّ رَبِّي قَرِيبٌ مُجِيبٌ۔ اے میری قوم اللہ کولو اپنے گناہ دیاں معافیاں منگ لو، بخشش طلب کر لو۔ اجے نہیں سمجھیا حضرت شعیب علیہ السلام قوم مدین وال نبی بن کے آئے نے، اپنی قوم نو سمجھا دینے اے میری قوم کٹ نہ تو لے آجے، خون ریزی نہ کرے آجے، قتل و غارت نہ کرے آجے، اے دنیا تے زمین تے فساد نہ کرے آجے۔ اللہ فرما دینے اے جناب شعیب علیہ السلام دا تذکرہ کردیا ہویا، جناب شعیب علیہ السلام اپنی قوم نو سمجھاندے آندے نے وَاسْتَغْفِرُوا ثُمَّ تُوبُوا إِلَيْهِ إِنَّ رَبِّي رَحِيمٌ وَدُودٌ۔ واہ قرآن تیرے تو صدقے جاواں، تینوں آج کتھوں پڑھا تے کتھوں سناواں۔ ایک اور نبی ہے، ایک کون ہے؟ جناب ابراہیم خلیل اللہ آکھو علیہ السلام، صدقے جاواں
بڑی عظمت والا نبی ہے، بڑی شان والا نبی ہے، جد الانبیاء ہے، تے صدقے جاواں اپنے بارے کی آندے نے، آواز آندی ہے اللہ اعلان کر دے رہے، فرمایا الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ تے اگے کی آندے نے، ذرا پڑھ رہے جے میرے نال نال، کی آندے نے رب جعلنی مقیم الصلاۃ، آندی جے پھر پڑھ لو ذرا، کی آندے نے رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا۔ تے اگے ربنا اغفر لی، اوہی گل، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ حضرت سلیمان علیہ السلام اللہ دے جلیل القدر پیغمبر نے، اللہ نے بڑیاں عظمتاں دتیاں نے، اور جناب سلیمان علیہ السلام نو اللہ نے ساری کائنات دیاں حکومتاں عطا کیتیاں نے۔ اے جناب سلیمان علیہ السلام اے رب دا ایسا نبی ہے جن اے دے قبضے اندر، ہواوا اے دے تابع نے، جن اے دے قبضے اندر نے، پرندے اے دے قبضے اندر نے، ہائے ہائے کیڑیاں دیاں بولیاں سمجھ دے اللہ نے سکھا دیتیاں نے، تے رب نے اپنے نبی سلیمان نو ہی ازما لیا۔ سپارہ 23واں سورہ سواد اللہ اعلان کر دے رہے، پڑھے آجے خدا دا واسطہ دے کے کہاں گا میری محنت نو ضائع نہ کرے آجے، اینا پھلا نو تے اینا موتیاں نو خدا را اج اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جایا جے۔ آواز ہوندی ہے اللہ فرماندے نے وَلَقَدْ فَتَنَّا سُلَيْمَانَ وَأَلْقَيْنَا عَلَىٰ کرسی جسدًا ثم اناب۔ اگے قال رب اغفر لی، قال رب اغفر لی وہب لی ملک لا ينبغی لأحد من بعدی انک انت الوہاب۔ جناب سلیمان علیہ السلام اے رب دے سامنے ہاتھ چکے نے تے آندے نے اللہ مینوں معاف کر دے، رب اغفر لی، اللہ مینوں معاف کر دے، اللہ مینوں پوری دنیا دیاں حکومتاں عطا کر دے۔ نہیں سمجھیا آئے کو اور نبی نہ ملاقات کرا دیا، ایک کون ہے؟ اے جناب موسیٰ نے، انی عظمت والا نبی ہے کہ ڈائریکٹ رب نال گلا کردا ہے۔ آج کسے دی کسے ایم پی ایم این اے نال گل ہو جائے نا، فیصلہ آباد دی زمینوں دے پیراں دا پار نہیں چکدی تے یار میں نبی موسیٰ دی عظمت تو صدقے جاواں جیڑا گلاں وی کر دے تے ڈائریکٹ عرش والے نال کردا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ جناب موسیٰ علیہ السلام بندہ ایک مر گیا، قتل ہو گیا تے اللہ دا نبی حضرت موسیٰ، جناب موسیٰ علیہ السلام اونے جنہ دا نام قرآن پاک وچ 133 مرتبہ ہے۔
کنی مرتبہ 133 مرتبہ آ تینوں قرآن دی گلستان دی سیر کراواں چمنستان قرآن دی تینوں سیر کراواں اور بھی نبیوں دے نام نے قرآن اندر ذرا اے چیزیں یاد کرے یا کرو نوجوانوں ڈائجسٹ پڑھ دے ہو اخبارات پڑھ دے ہو دیر رات اپنی آنکھاں نو فیس بک یوٹیوب گوگل تے لگا دے ہو اے چیزیں یاد کرے یا کرو اور نبیوں دے نام بھی نے قرآن پاک اندر آ تینوں سناوا حضرت آدم علیہ السلام دا نام قرآن پاک اندر 5 مرتبہ آیا ہے جناب ادریس دا نام قرآن پاک اندر 2 مرتبہ آیا ہے جناب نوح علیہ السلام دا نام قرآن پاک اندر 43 مرتبہ آیا ہے صدقے قربان جاواں حضرت ہود دا نام قرآن پاک اندر 7 مرتبہ آیا ہے جناب صالح دا نام قرآن پاک اندر 8 مرتبہ آیا ہے جناب شعیب علیہ السلام دا نام قرآن پاک اندر 11 مرتبہ آیا ہے اور صدقے قربان جاواں جناب ابراہیم علیہ السلام دا نام قرآن پاک دے اندر 63 مرتبہ آیا ہے جناب اسماعیل دا نام قرآن پاک اندر 13 مرتبہ آیا ہے جناب اسحاق دا نام قرآن پاک اندر 16 مرتبہ آیا ہے سن جناب یعقوب دا نام قرآن پاک اندر 17 مرتبہ آیا ہے اور صدقے جاواں جناب یونس علیہ السلام دا نام قرآن پاک اندر 4 مرتبہ آیا ہے جناب ایوب علیہ السلام دا نام قرآن پاک اندر 4 مرتبہ آیا ہے جناب موسیٰ علیہ السلام دا نام قرآن پاک اندر 133 مرتبہ آیا ہے جناب ہارون علیہ السلام دا نام قرآن پاک دے اندر 19 مرتبہ آیا ہے اور صدقے جاواں جناب یوسف علیہ السلام دا نام قرآن پاک اندر 27 مرتبہ آیا ہے جناب لوط علیہ السلام دا نام قرآن پاک اندر 27 مرتبہ آیا ہے صدقے جاواں جناب لقمان دا نام قرآن پاک اندر 2 مرتبہ آیا ہے جناب ذوالکفل دا نام قرآن پاک اندر 2 مرتبہ آیا ہے ذوالقرنین دا نام قرآن پاک اندر 3 مرتبہ آیا ہے جناب یسع دا نام قرآن پاک اندر 2 مرتبہ آیا ہے حضرت عزیر علیہ السلام دا نام قرآن پاک اندر 1 مرتبہ آیا ہے سن جناب زکریا علیہ السلام دا نام قرآن پاک اندر 7 مرتبہ آیا ہے جناب یحییٰ علیہ السلام دا نام قرآن پاک اندر 7 مرتبہ آیا ہے جناب داؤد علیہ السلام دا نام قرآن پاک اندر 16 مرتبہ آیا ہے جناب سلیمان علیہ السلام دا نام قرآن پاک اندر 17 مرتبہ آیا ہے صدقے جاواں جناب عیسیٰ دا نام قرآن پاک اندر 34 مرتبہ آیا ہے اماں جی مریم دا نام قرآن پاک اندر 36 مرتبہ آیا ہے تے میرے سونے محمد دا نام قرآن پاک وچ 4 مرتبہ آیا ہے صلی اللہ علیہ وسلم کیڑا نبی سنا رہا سا یاد جے اور یاد جے جناب موسیٰ علیہ السلام یاد رکھیا کرو نا جناب موسیٰ علیہ السلام بندہ مر گیا تے اللہ دے سامنے اج ہاتھ پھیلا دیتے رب دے نبی نے رب دے کلیم نے کلیم اللہ نے علیہ السلام تے کی آندے نے سپارہ 20 سورہ قصص رکوع دوسرا پڑھ کے ویکھ لیا جے اللہ فرماتے نے رب دا نبی موسیٰ کی آندا ہے قال ربی انی ظلمت نفسی فاغفر لی فاغفر له انه الغفور الرحیم اللہ میں اپنی جان تے ظلم کر لیا ہے اللہ منو معاف کر دے تو بے شک معاف کرنے والا ہے جناب یوسف علیہ السلام دیاں واریاں آئیاں اور زلیخا لے گئی 7 کمریاں دے اندر انہیں تالے لگا لے کنڈیاں لگا لیاں تے جناب یوسف علیہ السلام دے سامنے کھڑی ہے بناؤ سنگار کر کے تے آندی ہے ہائی تالک وے یوسف میرے وال تک دے زئی تے رب دا نبی آندا ہے قال معاذ اللہ سارے کہو سبحان اللہ
کی آندے نے کالا مازاللہ رب دا نبی کی آندے فرماتے نے نال فریب لے آئیے منو اندر واڑ زلیخا چھوڑ پلا میں باہر جاواں نہ کر خار زلیخا تے بی بی سن لے آپ پیغمبر جد پیغمبر ہائے ہائے آپ پیغمبر جد پیغمبر اینو گناہ دیا دعوتہ دے رہی ہیں آپ پیغمبر جد پیغمبر باپ پیغمبر میرا حق میرے وچ ٹھیک زلیخا نہیں ارادہ تیرا جے ہو کر بردہ بردہ میرے غلام نو جے ہو کر بردہ ایک وار تو ساڑی نظر میں جے کر پاواں جے ہو کر بردہ میں نظر تو ساڑی ایک وار جے کر پاواں او طبق زمین دا الٹے ہونے میں غرق کرایا جاواں بی بی گناہ دی دعوت دین دیئے اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دے نے بی بی معاذاللہ تے نال اسمانہ وال رب دا نبی ویندہ ہے اللہ میں کی کراں اے بی بی گناہ دی دعوت پہ دین دیئے تے اللہ میں کی کراں تے اللہ فرماندے نے میرے یوسف جویں اسی باہر تیریاں حفاظتہ کیتیاں اسی یہ تھے بھی تیریاں انجی حفاظتہ کرانگے اسمان تو آواز آندی ہے میرے یوسف دوڑ جا اللہ کی میں دوڑا دروازے بند نے تالے لگے نے اللہ چابیاں اس بی بی دے کول نے اللہ میں کیویں پجاں کیویں دوڑا فرمایا میرے یوسف دوڑنا کم تیرا ہے تالے توڑنا کم ساڈا ہے دوڑنا کم دوڑتے صحیح جناب یوسف دوڑے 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 جویں دوڑے تالے ٹوٹ دے گئے دروازے کھل دے گئے تے اینڈ والے دروازے تے عزیز مصر بیٹھے انہیں ہن پینترا بدلیا انہیں ہن اپنا موقف بدلیا اس بی بی نے آندھی ہے وے عزیز مصر اے میری عزت تے حملہ کرن لگا سی تے رب نے ہن کیویں حفاظتہ کیتیاں رب نے کیویں اپنے نبی دیاں عظمتاں نو قائم رکھیا کیویں رب نے حفاظتہ کیتیاں بولن والا ایک بولیا انہیں کہا انج کرو ایک کرتا چیک کر لو جے اگوں بھٹے تے زلیخا سچی تے جھوٹ ہے جے پیچھوں بھٹے کرتا بی بی جھوٹی ہے یوسف سچا ہے صدقے جاواں کرتا ویکھیا تے قرآن آدھا گل آن لگی جڑی میں کر رہا آواز ہوندی ہے وَلَمَّا رَآ قَمِيصَهُ قُدَّ مِن دُبُرٍ إِنَّهُ مِن كَيْدِكُنَّ إِنَّهُ مِن كَيْدِكُنَّ إِنَّ كَيْدَكُنَّ عَظِيمٌ اگے سن درا یوسف عارض عن هذا آج دا خطبہ پلے بن کے لے جا دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جا یوسف عارض عن هذا واستغفری اوہی گل واستغفری لذنبک انک کنت من الخاطئین اللہ نے حکومت عطا کر دیتیاں مصر دے تخت تے بہ گئے او پرا جنہ کھوہ وچ سٹیا
جنہ ظلم کیتے زیادتیاں کیتیاں ہن رب دے نبی دے سامنے آ کے کھڑے نے تے کی آندے نے قالوا اِنَّكَ لَأَنْتَ یوسف اے نوجوانا سچی سچی دسی جو ہویا سو ہویا پرا آندے نے اوہ صحیح صحیح دسی کتے تو یوسف تا نہیں ہے تے جناب یوسف بول دینے قال انا یوسف وہذا اخی قد من اللہ علینا انہو من یتقی ویصبر ان اللہ لا یضیع اجر المحسنین قالوا تاللہ لقد آثرك الله علينا إن كنا لخاطئين تے فیصلہ بدی اکے سن قال لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین آندے نے میرے بھائیو میں تسا جو کر لیا جاؤ میں تواڈے واسطے اللہ کو لئے معافی منگاں گا تے تانوں میں معاف بھی کر دیتا ہے تے صدقے قربان جاواں آ گل اگے سناواں صدقے قربان جاواں جناب یوسف علیہ السلام آندے نے انج کرو اے کرتا لے جاؤ جا کے ابا جی دی اکھاں تے لگا دے اجے اللہ بنائی عطا کر دین گے تے اے بھرا ہن ٹرن لگے نے مصر چوں تے قرآن کی آندا ذرا قرآن سن لو آواز آندی ہے اللہ فرماندے نے وَلَمَّا فَصَلَتِ الْعِيرُ قَالَ أَبُوهُمْ إِنِّي لَأَجِدُ رِيحَ يُوسُفَ لَوْلَا تُفَنِّدُونِ قَالُوا تَاللَّهِ إِنَّكَ لَفِي ضَلَالِكَ الْقَدِيمِ فَلَمَّا أَن جَاءَ الْبَصِيرُ أَلْقَى عَلَى وَجْهِهِ فَارْتَدَّ بَصِيرًا قَالَ أَلَمْ أَقُل لَّكُمْ إِنِّي أَعْلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ جناب یعقوب علیہ السلام آندے نے میری تیو میرے پوتریو پوتریو جے مینوں غلط نہ کہو جے مینوں بہکیا ہویا نہ کہو تے مینوں میرے پتر دیاں خوشبوواں آ رہیاں نے او نہ کھیا بابا گلہ کن دیاں کرنا ہے تو اجے پرانے وقتہ دیاں گلہ کرنا ہے تے جناب یعقوب علیہ السلام دے کول جدو کرتا آ گیا نا جدو کرتا آ گیا سارے کٹھے ہو گئے سارے پرا آندے نے اے ساڈے ابا جی قالوا یا ابانا استغفر لنا گل ہو استغفر لنا قالوا یا ابانا استغفر لنا ذنوبنا انا كنا خاطئین قال سوف استغفر طالب علم استغفر یستغفر استغفر قال سوف استغفر لکم ربی انہو هو الغفور الرحیم جناب یعقوب علیہ السلام نو سارے پتر آندے نے ابا جی ساڈے بارے اللہ کولوں معافی منگو ابا جی اسی خطا کارا اسی ہی گناہگارا تے جناب یعقوب آندے نے میرے پترو میں اللہ کولوں تواڈے واسطے بخشش طلب کراں گا کیوں انہو الغفور الرحیم بے شک اللہ معاف کرنے والا تے رحم کرنے والا ہے 100 ہاتھ رسا سرے تے گن
اج پڑھتا جاواں قرآن پڑھتا جاواں عصر ہو سکتی ہے نہ مغرب ہو سکتی ہے قرآن دی ایتاں ج نہیں مکن والیاں آ تیری ملاقات کراواں ساری کائنات دے سردار جگاں دے پیر رب دے حبیب جناب محمد چھل نہیں تسی پاندے جناب محمد اچھی اچھی یار اچھی جناب محمد صلی اللہ علیہ وسلم آواز آندی ہے اللہ فرماندے نے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفروا انہ کان توابا کتے اللہ فرماندے نے انا فتحنا لک فتحا مبینا لیغفر پلے بلے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما ویکھ لے رب دیاں رحمتاں ویکھ لے رب کیویں مینوں تانوں معاف کرن دے بہانے بنا رہے ہیں اجے بھی نہیں سمجھیا سپارہ انہیاں سن لے اللہ فرماندے نے سورہ فرقان پڑھ لے آجے گھر جا کے ترجمے والا قرآن لے کے اللہ فرماندے نے گل آج بخشش دی آج گل معافی دی استغفار دی اللہ فرماندے نے اللہ من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات اللہ فرماندے نے جیڑا ایمان والا میرے کولو توبہ کر دے آکے اپنے گناہاں دی معافی منگ دے ساری زندگی شرابہ پیندا رہے ہے ساری زندگی زنا کردا رہے ہے ساری زندگی سودی کاروبار کردا رہے ہے فرمایا آج آکے توبہ کر لے میں تیرے گناہاں نوں وی نیکیاں چ بدل دیاں گا ہائے ہائے ساری زندگی ڈاکے مارے ساری زندگی چوریاں کیتیاں او دی عزت تے حملہ او دی عزت تے ڈاکا فرمایا آج ہی آکے معافی منگ لے میں چوریاں نو بھی نیکیاں بنا دیا گا فرمایا میں تیرے وڈے وڈے گناہاں نو نیکیاں دے پہاڑ بنا دیا گا کیوں آواز آندی ہے وَقَانَ اللَّهُ گل میرے علی وَقَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا کتے اللہ فرماندے نے سپارہ چمیاں سورہ زمر اللہ اعلان کر دے لے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ اسرفوا على انفسهم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انه هو الغفور الرحیم اللہ کی یاد نے ترجمہ انج کر لیندے ہیں انجھے ذرا تو چھتی سمجھ آئے گا ترجمہ اللہ کی اندے نے میری رحمت دا دریا وگدا جنہوں رب دی رحمت چاہی دی ہوتے بولے نا گج کے کہے سبحان اللہ اللہ کی اندے نے
میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا اور میری رحمت دا بندیا میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا اوہ تسی جرماں دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو میں معاف کراں میں معاف کراں اے ایتا ترجمہ میں معاف کراں میں معاف کراں میں پاپیاں دے دل صاف کراں میں معاف کراں مانگ دے صحیح نا میں معاف کراں میں معاف کراں میں پاپیاں دے دل صاف کراں اور تیری ہر ایک اللہ نے اللہ تیری ہر ایک معاف خطا کراں تینو جنت دے ٹکٹ عطا کراں اور تیری ہر ایک معاف خطا کراں تینو جنت دے ٹکٹ عطا کراں تے اللہ کی آندے نے اور تو نہ منگے انسان فیصلہ بدیا تو نہ منگے انسان نہیں رب آندے میں نہ دیواں رحمان نہیں اللہ کنا قرآن پڑھے ہے میرا دل کرتا ہے ٹائم تے مک گیا لیکن آخر تے برکت دے طور تے مصطفیٰ دا فرمان سنا دے کیوں جی سنا دے نبی پاک دیا چند حدیثاں سنا دے حاجی عبدالقدوس صاحب اللہ تہاڈی زندگی چ برکت فرمائے اللہ تہاڈی محنت قبول فرمائے حاجی محمد اشرف صاحب اللہ تعالیٰ تہانوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اللہ دی قسم حاجی عبدالقدوس صاحب حاجی اشرف صاحب قرآن دے پروانے جننے میرے سامنے آئے نے قرآن دے لاڈلے تے قرآن دے دیوانے اللہ اللہ قرآن سنی ہن میرا دل کرتا ہے تینوں آخر تے چند حدیثاں سنا دیا تے شاید کوئی تو کسے نتیجے تے پہنچ کے چلا جائیں آمینہ دے لال ساری کائنات دے سردار جگہ دے پیر جناب محمد بار والے اندر والے سارے گج کے پڑھا درہ جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماتے نے منو اللہ دی قسم جدے ہاتھ وچ میری جان اللہ نبی پاک قسم تو بغیر بھی گل کرن ساڈا ایمان ہے ساڈا ایمان ہے جیڑا نبی پاک دی گل نو نہ مننے پکا بے ایمان ہے میرے آقا قسم اٹھا کے کہہ رہے نے آقا فرماتے ہیں مینوں اللہ دی عزت دی قسم ہے جدے ہاتھ وچ میری جان ہے شیطان جیڑا ہے اے اللہ دے دربار اندر گیا جا کے آندا ہے اللہ مینوں تیری عزت دی قسم ہے میں تیرے بندیاں نو گمراہ کراں گا سجے آواں گا کھبے آواں گا اگوں آواں گا پچھوں آواں گا ہر پاسوں انہاں نو میں گھیرن دی کوشش کراں گا انہاں نو میں گمراہ کراں گا آواز آندی او شیطانہ بے ایمانہ بدبختہ لعینہ سن لے تو میرے بندے نو گمراہ کرے گا مینوں میری اللہ فرماتے نے پھر اللہ فرماتے نے مینوں میری عزت دی قسم ہے مینوں میری عظمت دی قسم ہے میرے بندے گناہ کرنگے میرے بندے گناہ کر کے میرے کولو معافی منگنگے تے میں معاف کر دیا گا روایت دی راویہ حضرت اماں جی عائشہ صدیقہ اور جڑا ماں دا پتر ہے ہوتے بولے نا اور جڑا ماں دا روحانی بیٹا ہے ہوتے کہے نا رضی اللہ تعالی عنہا کون ایسا صدقے جاما اوے اچھی عظمت ہے امی عائشہ دی اللہ قاری صاحب دی قبر ٹھنڈی کرے اللہ وکیل صحابہ خطیب ایشیا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ اللہ جتھے لیٹے نے قبر منور فرما
واہ کاری تیری بھی کیا بات ہے. رب کو دعا منگی اللہ موت مینوں اس دن دیوی جس دن امی عائشہ صدیقہ دنیا تو تشریف لے گئی. فرمایا کاریا تیری دعا قبول. اللہ نے پھر اس دن موت عطا کی تھی جس دن امی عائشہ صدیقہ دی وفات ہے. ساری زندگی اندر ہے کیویں کاری سب پڑھیا کرتے سن نا. اچھی عظمت ہے امی عائشہ دی. گج کے ذرا گج کے آکھو سبحان اللہ. اور جنہوں اس ماں نال پیارے ہوئے لوگ تے بازار اندر اس ماں دا گلا کر دے, اس ماں نو گالیاں کٹ دے, بکواس کر دے, حیا نہیں کر دے. فیصل آبادیہ تو مسجد بیٹھ کے امی دا نام لے کے سبحان اللہ کہن تو شرم کر جانا ہے, چک جانا. ذرا طرف جا. فرماندے نے اچھی عظمت ہے امی عائشہ دی, اوے اچھی عظمت ہے امی عائشہ دی, جیڑی ہر مومن دی ماں دی سے او صدیقہ مطہرہ منورہ دی سے, او صدیقہ مطہرہ منورہ دی سے, تے حبیبہ حبیب خدا دی سے. اچھی عظمت ہے امی عائشہ دی. تڑپ جائی فیصلہ بات دیا. ہیا لکا یا محمد, ہیا لکا ہیا لکا ہیا لکا ہیا لکا ہیا لکا ہیا لکا یا محمد. پیغام آیا امی دے پتر تڑپڑ گئے انشاءاللہ. ہیا لکا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا. امی عائشہ تے واہ واہ امی عائشہ تے فیصل آبادیہ تہاڈی کیا بات ہے. امی عائشہ تے رب دا سلام آیا. تطہیر دی چادر دی جگمگ جگمگ ساری دنیا تے روشن زیادی سے. اچھی عظمت ہے امی عائشہ دی. امی جی ایسا صدیقہ رضی اللہ تعالی عنہا امی جی فرماندیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن دے وچ 100 مرتبہ کیا کر دے کی رب اغفر لی وتب علیہ. رب اغفر لی پلے بن لے میرے آقا کی آندے نے ایک دن دے وچ 100 مرتبہ رب اغفر لی والی والدی. ہائے رب اغفر لی وتب علیہ انکا انت التواب الغفور. 100 مرتبہ ایک دن دے وچ میرے آقا استغفار کر دے. میرے آقا اللہ کو بخشش طلب کر دے. دسو میرے نبی دا کوئی گناہ ہے وے؟ اچھی بولو ہے وے؟ تے جنہ کل پڑھا نے انہاں کدی اللہ کو معافی منگی کوئی نہیں. ساڈے گناہاں دے پہاڑ تے میرے آقا علیہ السلام دے بارے گناہ دا جڑا بندہ تصور بھی کرے وہ پکا بے ایمان ہے. ساڑھے کول تے گناہ ہی گناہ نے, نیکیاں اللہ ماشاءاللہ جنہوں اللہ توفیق دے وے. فیصلہ بدیا ویکھ لے جدا گناہ کوئی نہیں, جیڑا پیغمبر معصوم الخطا ہے او تے رب کولو 100 مرتبہ معافی منگ دے تے میں تو ایک بار بھی اللہ کولو معافی نہیں منگ دے. جنہ دے گناہ ہی گناہ نے, دن بھی گناہ, رات بھی گناہ, صبح بھی گناہ, شام بھی گناہ. اللہ تو سانو سارے انو اپنی رحمت نال معاف کر دے. اور رب دے سامنے دامن پھیلا لیا کر, اللہ نو کہہ لیا کر
معافیاں دے کلم اج پھر اللہ سونیا معافیاں دے کلم ذرا کہہ لو میرے نال جیڑا تے گناہگار ہے نا او بولے دوجا تکلیف نہ کرے معافیاں دے کلم اج نہیں بولے تسی معافیاں دے کلم اج اور جے نیکیاں واہ ہیں تے منو بھی دے دیو جے گناہ نے تے پھر بولو معافیاں دے کلم اج پھر اللہ سونیا سارے ذرا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گالے پسند تینوں ڈھیر اللہ سونیا تے اللہ جی گن گن کے اللہ جی خطاواں دساں کیڑیاں گن گن کے اللہ جی خطاواں دساں کیڑیاں گن گن کے اللہ میرے سونے مالکا اللہ گن گن کے اللہ دی خطاواں دساں کیڑیاں مچ گیا میتھوں تے ہنیر اللہ سونیا تے رب نو کدی کہتے صحیح نا انہوں پکارتے صحیح او دے سامنے اتھرو بہاتے صحیح انہوں کہنا چنگا یا مندہ اخیر تیرا بندہ اللہ چنگیاں مندیاں سونیا ہے تے تیری بندیاں اللہ تو اپنی رحمت اللہ ساڑے گناہ معاف کر دے اللہ ساڑیاں غلطیاں اپنی رحمت اللہ درگزر کر دے چنگے ہاں یا مندے ہاں کہہ لو چنگے ہاں یا مندے ہاں اخیر تیرے بندے اوندے اوندے ہوئی ساتھوں دیر اللہ سونیا پروانے ہو قرآن دے ہو ٹیم بالکل ہی بے وفائی کر گیا ہے تینوں آخری کا حدیث سناوا بڑی قیمتی حدیث سناوا تیرے کوئی اجازت لوا روایت دے راوی حضرت شداد بن اوس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے بخاری مسلم دی روایت مشکات شریف اندر کتاب الدعوات اندر موجود ہے میرے اور تساں دے پیرو مرشد علیہ السلام فرماندے نے جیڑا بندہ صبح پڑھ دے شام نو پڑھ دے تین مرتبہ پڑھ دے کی پڑھ دے ذرا دھیان کرے آجے کی پڑھ دے اللہم انت ربی لا الہ الا یاد کر لو فیصلہ بادیو اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدکا وانا علی عہدکا ووعدکا مستطاعتو واعوذ بک من شر ما صنعت ابوء لک بنعمتک علی وابوء بذنبی اگے گل ہوئی آ گئی فاغفر لی کیے فاغفر لی اللہ سارے آنے نے فاغفر لی فإنہو لا یغفر الذنوب الا انت جیڑا بندہ 3 واری صبح پڑھ دے شام پڑھ دے صبح پڑھ دے شام تک شام نو پڑھ دے صبح تک اس بندے نو موت آ گئی حدیث پاک اندر موجود ہے اللہ اس بندے نو ڈائریکٹ جنت دا داخلہ عطا کر دیں گے بڑیاں حدیثاں قرآن پڑھے ہے نا آج میرا دل کرتا سی صرف قرآن ہی پڑھتا جاواں لیکن برکت دے طور تے میں نبی علیہ السلام دیا چند حدیث بھی سنا دیتیاں نے تو میں ان الفاظ سے اتفاق کرنا اللہ منو تو انو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین